جس کو پوچھو جناب بیٹ پٹو عاشق رسول ہے تے پتر دین دی واری آوے کہنے نہیں نہیں بچہ گھروں نہ نکلی حالات نہیں ٹھیک اے مولی خادم تاں گلاں کرنا اپنے پتر پہلے اگے رکھدا میرے دو ہی پتر سن میں دوویں ڈی چوک وچ لے گئے اور 4 دن میں پوچھے بھی نہیں مر گئے کہ زندہ اے گل ہوندی جڑے اپنے پتر یورپ وچ پڑھائے نا پھر تقریر ناموس رسالت پر کرے وہ پھر لبیک دے نعرے کنے مجمع چ لانے پھر کہنا تو بھی کہہ سبحان اللہ وہ سینہ پاڑ کے کہ وہ درخت لگنا ہے جنت میں کہا جلا ہویا ان درخت نہیں لگدے درخت تاں لگدے پہلے گردن حضور دے در تے رکھ ہاں پھر درخت جنت وچ لگدے میں پکی تواڈے نال گل کر رہا ہاں جی اپنے پتر بچا کے لوگوں دے پتر میں اپنے پتراں نوں کہیا سی بھئی پہلے تسی مرو باقی کوئی اور مرے ڈی چوک میں دستا ہوں ہے گل اس واسطے صرف دستا تاکہ لوگ یہ نہ سمجھن کہ ایویں گلاں کردا ایک رات میں اتنے ستیا گڈی بھی ٹیک لا کے ادھی رات کا ویڑا ہویا تو دھڑالو ہی میرا دروازہ کھلیا پھر دھڑالو ہی بند ہویا میں آخا کیڑا بندہ ادھی راتی میری گڈی چ وڑے ویکھا تو میرا بڑا پتر کہندا اٹھو بادشاہ ستے پے ہو اور میں آخا کی ہویا تینوں ادھی راتی وہ کہنے لگا باہر حملہ ہونے لگا تسی ستے پے ہو میں آخا ہن پھر جدو دوویں پیو پتر سی اور تے ایسی کوئی نہیں میں آخا سچی گل دس اور تے سنن والا کوئی نہیں دوویں پیو پتر مرنا ہی اینجے میں وہ کو پوچھا میں آخا نو تیرے دل بھی دھڑک رہے ہوئے میرے پیو میں آخا مرنا ہی کہندا جی مرنا ہے میں آخا پھر ویل چیئر کڈو چلیے توجہ غازی نہیں نہیں لبیک یا رسول اللہ بس لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ توجہ توجہ غازی صاحب دے جنازے تے نا کچھ لوگ دیکھ رہے سن سٹیج تے کوئی گڑبڑ ہو رہی سی کہن چلیے تو میرا بڑا پتر جڑا انہوں نے میری ویل چیئر نپ لئی او ایک لیڈر نو کہن لگا بھائی جے میرا پیو کوئی رکاوٹ پڑے نا کسی مسئلے کہ تسی تے آپ چھاڑ مارو گے میں اپنے پیو دی ویل چیئر تو خود تھلے سٹا پھر سارے ٹھنڈے ہو کے بیٹھ انہیں کہا تسی جلے ہوئے ہو میرا پیو غدار نہیں ہے جے غداری نے کی تھی تو میں انہوں خود اتھے مار کے جاواں ہاں ایویں گلاں نہیں ہوندیاں اسا اپنے پتراں نوں گھر یہی گلاں پڑھاندے ہاں جی نہ شیراں تے شیر نہیں گھر شیراں تے شیر تاں ہوندے جے بندہ اپنے پتر نوں وہی گل کرے جڑی ایتھے بیان کر رہا میں اپنے پتروں کو گھر روٹی کھاندے بھی میرے نال جدو اول تو کھاندے ہی نہیں ڈر کے میرے نال جے کھاون تو میں انہوں کہنا جان دیو جڑے ویل چیئر تے ہون ہوندا تے پتر ہوٹلاں تے چائے ویچ دین اے جڑی عزت نال روٹی کھا رہے ہوئے حضور دے دین دی برکت ہے جڑی عزت نال یا جناب گڈیاں تھلے ڈینٹنگ پینٹنگ کر رہے ہوندے جنہاں دے پیو معذور ہون میں کہا اسلام دی یہ پاور ہے کہ تہاڈا پیو معذور بھی ہے پھر بھی تانوں اسلام عزت نال روٹی دے رہا ہے میں اس ویلے انہاں نوں تانے دینا روٹی کھاندے بھی تانے دینا تا پھر وہ اپنی اوقات چراندے نا جڑا بندے میری وجہ تو ہے ہاں جی دعالم کی اصلاح میری وجہ سے ہے ہمیں ویل چیئر ہوتی بھی میری ویل چیئر کون چمباندا ایک میں کہا 10 اقبال ویل چیئر والے نوں تو 10 روپے کوئی نہیں دیندا میری ویل چیئر نوں لوگ کیوں چم دین کہندا تینوں پتہ ہے میں کہا 10 نہ یار کہنے لگا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا اللہ و قلم تیرے ہاں جی بس اتنی بات ہے میں ہمیشہ میں تو 1 اکتوبر میں مولانا اعلان کیتا میں 1 اکتوبر اتنی وڈی کانفرنس مینار پاکستان میں اتنے لکھاں مجمع دے سامنے کیا سی مولی خادم تے ہوے جڑا 35 روپے لے کے گھروں نکلے سی اس ویلے پنڈی تے لاہور دا کرایہ 14 روپے سی میں پریشان ہو گیا 14 روپے کیوں جی 14 روپے کرایہ جیلم تو پنڈی دا راول پنڈی دا کرایہ 2.5 روپے سی وہ میں اس والے کی گل کر رہا ہوں 35 روپے لے کے میں گھروں نکلیا آج اسلام نے سارا کچھ دیتا آج اسلام کہے مولی خادم تیری لوڑ پہ گئی ہتھ کڑیاں لوا تو میں کہا نہیں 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 جناب ہتھ کڑیاں کوئی اور لوائے مولی خادم تو منو سلوا کھانے کے لیے بیٹھے یہ تو قوم موسیٰ کیوں جی جب صحابہ نے حضور نے فرمایا چلیے کہ صحابہ کیا جناب اسی کوئی قوم موسیٰ
मनो सलवा खा के भी हुजूर नहीं टुरे, साढ़े को तो खजूरा भी कोई नहीं, हुक्म तो दो घोड़े समुद्र भी सुट देंगे। कमाल वाली बात। आज इस्लाम पे औखा वक्त है, मैं वो शेर मुकम्मल करा। धाके आख्या मोम नू दसते सही, लगी अग मैनू सड़ना मैं है सी, सड़दी तू जांदी। मोम क्यों सलीम समझो ना ही, इथे जित की भी बाजी हर जाइदा है। जिन्हों मन दे विच वसा लईए उन्हों सेक भी लगे ते मर जाइदा। क्यों जदों पुलिस वाले मेरे नाल जुल्म कर रहे सन ना, ते मैं हस रहे सी। मैं आख्या जलियो जिन्होंने तुसी खुश करने वास्ते मेरे नाल जुल्म कर रहे हो ना, वो तुहानू वेख नहीं रहे, लेकिन जिन्हां वास्ते मैं जुल्म बर्दाश्त कर रहा हूं मैनू वेख रहे। इस वीडियो को शेयर जरूर कीजिए, हो सकता है आपके एक शेयर से ये बात किसी के दिल में उतर जाए। जज़ाकल्लाह।